لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ میرے نبی نے فرمایا سی لوگوں میری آل نہ پیار کرے آجے، میرے قریبیاں نہ پیار کرے آجے، میرے خاندان نہ پیار کرے آجے۔ ہن ذرا نقشہ سمجھانا چاہنا میں 70,000 کوفی نہیں چاہیدہ سی سب کو چھڑ دیں دے، پر بولو نبی دی آل دا ساتھ چھڑ دے۔ 70,000 کوفی نے امام دے پیچھے نماز پڑھ کے سنو، علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ اپنی کتاب چ لکھ دینے 70,000 کوفی نے پیچھے نماز پڑھی اور امام صاحب دے نال وفا دا اقرار کیتا کہ جتھے تہاڈا پسینہ ڈلے گا اوتھے ساڈا خون ڈلے گا۔ مگر کیا کسی نو پتا سی ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور ہوتے ہیں۔ انہوں نے امام کو دھوکے سے بلایا، 18,000 خط لکھے، سنیے انا للہ و انا الیہ راجعون۔ جدو امام دا قافلہ کوہے دے اندر پہنچ چکے آوے، امام مسلم دے نال لوگاں نے پانی نہ دی دعوتاں کیتیاں نہیں، امام نو کھانا کھلایا، امام نے خط لکھ دیتا حسین نو آقا جلدی آ جاؤ، ادھر 9 ذوالحج دا دینے لوگ حرفات چ پہنچ چکے نہیں، مگر میرا حسین کربلا وال جا رہا وے۔ جدو سید نے جی قافلہ نال لے آئی، ادھر ابن زیاد آیا وے، آن کے کہندا کون ہے جڑا حسین دی بیعت کرے گا میں وہ دے بچے یتیم کر دواں گا، وہ دا سر تن نہ جدا کر داں گا۔ ایک دو بعد دوسرا کوفی ساتھ چھڑدا پیاوے، دوجے تو بعد تیسرا ساتھ چھڑدا پیائی، تیجے تو بعد چوتھا ساتھ چھڑدا پیاوے، چوتھے تو بعد پنجواں ساتھ چھڑدا پیائی، پنجویں تو بعد چھواں ساتھ چھڑدا پیاوے۔ امام نے ویکھے آئی، سنو ذرا میرے بچے ہو، جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو حضرت نواسہ رسول دا سفیر امام مسلم نے ویکھے آوے کوفی ساتھ چھڑ گئے نہیں۔ سنو میرے بچوں، آج جا کے اپنے ابو نو جمعہ جے میں ویکھیا ہے اپنے بچیاں نو نال لے آوے، قاضی شرح دے پاس پہنچ دے پے نہیں، آندے نے قاضی جی مسلم آیا ہے، آؤ مسلم کیویں آنے ہوئے نہیں، قاضی جی جان دے جے لوکاں نے میرے نال بے وفائی کیتی ہے، آ میرے بچے مدینہ پاک بھیج دیا جے، میں بچیاں کے ہاتھ جوڑاں گا۔ پترو ماپے خود پریشان ہو جاندے نے، اولاد نو پریشان نہیں ویکھ دے، خود مصیبت چل لیندے نے، اولاد نو مصیبت نہیں ویکھ دے۔ ویرا ماں باپ دا کیسا مقام ہے، خود امام مسلم نے پریشانیاں دیکھیاں نہیں، اپنے بچیاں نو قاضی شرح دے پاس چھوڑائے نہیں، اپنے بچیاں نو قاضی شرح دے پاس چھوڑائے نہیں۔ اور میں تے تاڑے وال بھی جملہ کہاں گا، منڈی فیض آباد چ وی اج ماں باپ خود دکان کھول لیندے نے، مگر تینوں صلاح دیندے نے، خود نینداں جناب جی ختم کر دینے، تینوں لمبی نیند سلا لیندے نے، خود مصیبت دی چکی چ پیس جاندے نے۔ میں ایتھے جملہ کہاں گا، چکیاں پی کے حسین پالیا فاطمہ نے، ویرا چکیاں پی کے حسین پالیا علی دے بچیاں نو پالیا وے۔ ایتھے جملہ کہاں گا لفظ سنن والا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اج کنے بچے بیٹھے جے جڑے ماں باپ نو کہندے نے تساں کے کیتا ہے، آ میں دساں کربلا دی مصیبت زدہ زندگی ہے، اور امام مسلم اپنے بچیاں نو نال لے کے قاضی دے پاس جا رہے ہیں، کہندے نے قاضی جی اسی اپنے بچیاں نو جناب جی لے کے آئے ہوں، پتہ نہیں کل میرے نال کیا بن جانا ہے، میں اپنے شہزادیاں نو لے کے آیا ہوں، مدینہ پاک بھیج دیا جے۔ سنو میرے بچوں، تو اج کمرے دے قریب تو گزر جانا ہے، پر لبے کرے گا جدن باپ تر گیا کسے لاگے نہیں آنا، روندیاں ویک شریک وے بوئے ٹولیں دے بن مامان دے کامی ہی ٹکڑے کھولیں دے، اپنیاں ماما والی تھاں کوئی لیندہ نہیں، اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیں دے، پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوں دے نے۔ قاری صاحب دے کار کوئی بی بی کام کر دی ہوئے، پائی شوکت دے کار کوئی بی بی کام کر دی ہوئے، میرے کار کوئی عورت کام کر دی ہوئے، پائی ظفر دے کار کوئی عورت کام کر دی ہوئے، وٹو صاحب دے کار چے لاما نیاز الرحمان صاحب دے کار چے کوئی عورت کام کر دی ہوئے، بیوہ عورت ہوئے، نواں انگور آوے، نویں قربانی آوے، نویں آڑو آمن، تے تو آنا لو بی بی سانو
کھلانی ہے تو بھی بہ کے کھا لاؤ میں منظر دیکھے نہیں عرض کردہ پانی لے کے نہ بیٹھ جو پلیز 20 منٹ میں 12 بجے دعا کرونی ہے تو کربلا نہ کرو بس سنو بیٹھ جو ایتھے بیٹھ جو میرے کول 20 منٹ تسی بھی سنو بہ کے واقعہ کربلا اللہ عمر میں برکت فرمائے آپ بھی میرے پاس بیٹھ کے سنیں اور میں چاہنا میں گرمی چ میں 12 بجے دا ٹارگٹ لایا ویکھو ٹائم دا پتہ نہیں لگن دیا اور میں بات نو اگے چلائی جا رہا میں نقشہ سمجھاؤں لگا اے سارے میرے پرا نے پائی جان پانی پلا رہے سی یہ دے گھر بھی کوئی عورت کام کر دی ہوئے لو بی بی ساڑے کر گوشت پکائے تے کولی لے کے تمہیں اتھے بہ کے کھا لاؤ اللہ دی قسمیں منو کربلا چے ایک جملہ نظر آیا وے امام مسلم نے اپنے بچیانو اپنے شہزادیانو امام مسلم نے اپنے شہزاد بیٹا سیدھے ہو کے بیٹھو اپنے شہزادیانو اپنی جان دی پرواہ نہیں کی تھی تے قاضی دے پاس لے گئے نہیں کہ میرے بچے صحیح سلامت مدینے پہنچ جان خود شہید ہو گئے بچیانو کیا قافلے نال مدینہ پاک بھیج دیا جائے ایک ہوئی مثال دے کے گل کر لگائیں ویرو امیر بندے دے گھر چورتاں کم کر دیاں نے کہیے لو بی بی تسی انگور کھا لو میں پیدا کرنے والے دے قسم اٹھانے وہ چیزاں لے کے دبٹے تھلے رکھ لیں دیاں نے دبٹے نال بن لیں دیاں نے میں اپنے بچیاں نو کھلا دواں گی وہ انشاءاللہ مرن نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ ہون او شالا بچھڑنا باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے یتیماں تائیں اے جنیاں کھاں رو رہیاں نے میں ویکھدا پیا میں کیسا منظر بن گیا وے اپنے اپنے گراں دی دل دے اندر جھانک دے جاؤ ہن کربلا وال نظر لے جاؤ ایتھوں دیاں پریشانیاں نے میں جملہ کواں گا روندے آں ویکھ شری اج مسلم دے بچے یتیم کوئی سر تے پیار دین والا نہیں کوئی انگلی پکڑن والا نہیں کوئی گل نہ لان والا نہیں پردیس وچ بچے نہیں ذرا نظر دڑا سیداں تے کنا ظلم ہویا وے مظلوماں نے کربلا تے کنا ظلم ہویا ہے کدی نظر دڑا نہ اور جی عرض کردا پیا میں میرے نبی کریم نے فرمایا سی ابھی ابھی جبریل آیا ہے مینوں حسین دی شہادت دی خبر دے کے آیا وے مینوں کربلا دی مٹی دکھا کے گیا وے میرا حسین شہید ہوئے گا توجہ میرے وال میرا حسین شہید ہوئے گا میرا حسین شہید ہوئے گا اللہ عمر میں برکت فرمائے میرا حسین شہید ہوئے گا میرے حسین دی شہادت ہوئے گی میں تے ایک جملہ کمانگا لفظ سننے والا ہے کنے مسلمان آئے جے اور میرے دوست امیر رائس میں اللہ لے آئے اور سارے آئے آج میں ایک دردنال جملہ کماؤں اینو پلے بننے آجے سید شہادیاں دی شہادت دا ذکر سننے والو سید شہادیاں دی شہادت سننے والو ایتھے جملہ کہن لگا پلے بنیا جے دونوں شہزادے قاضی دے پاس نے امام مسلم نو گرفتار کر لیا گیا وے اور میں جملہ کہن لگا وے امام نو گرفتار کر لیا وے بی بی توہ دے گھر چو گرفتار کیتا وے جڑولے امام دا قافلہ بی بی پاک دے گھر چو گرفتار ہویا امام مسلم گرفتار ہو گئے نہیں ادھر 9 ذوالحج دا دینی صبح عید دا دیارہ وے ابن زیاد نے امام مسلم نو شہید کر دیتا وے اور دوستا ظلم دی اخیر امام مسلم نو خود بلایا پھر خود شہید کرا دیتا ہو کسے امام دا ساتھ نہیں دیتا ہو کسے سید دے بچے دا ساتھ نہیں دیتا ہو کوفے دے لوگ بے وفا ہو گئے جدھر دیکھ دے نہیں بے وفائی دا عالم ہے ادھر دونوں شہزادے قاضی شرح دے پاس نہیں اور ذرا جملہ سنیا جے تیانل عرض کردہ پیاویں آج دے قاضی بھی حکمرانہ نہ رل جاندے نہیں من پسند فیصلے کر دے نہیں اس دور دے قاضی نے بھی جرت نہیں وکھائی جویں آج پاکستان چ قاضی مرضی دیاں پارٹیاں دے فیصلے کر دے نہیں مرضیاں نال جڑ جاندے نہیں حالانکہ قاضی بھی راؤ ڈنڈی نہیں مار داؤ قاضی انصاف دا پابند ہوندا وے قاضی کسے دے چہرے مورے دا پابند نہیں
قاضی دا انصاف بولدا وے، قاضی دی زبان نہیں بول دی، قاضی دا قلم بولدا وے۔ منڈی فیض آباد دے باسیو اج ناصر مدنی آیا ہے، ذرا نقطہ سمجھاواں۔ قاضی شرح بھی جج سی، چاہی سی آندا دنیا چ سب کو جاندا تے جائے، پر نبی دی آل دا پیار نہ جان دے ماں، مگر کرسی عزیز ہوگی۔ کنا جی سنیے ذرا دھیان سے، بچیاں دے سر تے ہاتھ رکھ داوے، اکھاں چوں آنسو بہن لگ پینی، نشدادے پوچھ دینے قاضی جی کیوں رو رہے جے؟ آندے نے بچے ہو تسی یتیم ہو گئے جے۔ میرے نبی نے فرمایا سی یتیم دے سر تے ہاتھ رکھیے، جنہیں وال تھلے آون انہیں گناہ معاف ہوندے نے۔ آندے نے قاضی جی کیا اسی یتیم ہو گئے ہوں؟ ہاں بچے ہو تسی یتیم ہو گئے جے۔ اکھاں چوں آنسو نے۔ آندے نے قاضی جی اسی اپنے ابو دا مکھڑا ویکھن جانا ہی، اپنے ابو نو ملنا میں، لوگ عید والے دن ملدے نے۔ ذرا لفظ سنیا جے دھیان نال، قاضی جی کیا اسی اپنے ابو نو مل نہیں سکدے؟ عرض کردہ پیا بھی 10-15 منٹ ذرا لفظ سنیا جی۔ قاضی جی کیا اپنے ابو نو مل نہیں سکدے؟ کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، جنہاں دے بارے قرآن کہے کہ میری آل نہ پیار کرنا میں، میرے قریبیاں نہ پیار کرنا میں۔ وہ قرآن کہے آل محمد نہ پیار کرنا میں، میری مودت نہ پیار کرنا میں۔ قاضی جی ایک دفعہ ابو دے لاشے نال چمڑ کے اکھاں پر کے رو لین دے وہ، ابو دے نال گلے لگ کے ایک دفعہ چم لین دے وہ۔ ذرا نظر دڑاؤ کتنے مسلمان بیٹھے جے، اللہ دی قسم اٹھانا جن والے امام مسلم دے بچے نہیں آدھے قاضی جی اپنے ابو دے ہون چمنا چاہنے ہوں۔ لوکاں دے بچیاں نو عید لبے گی پر اسی عید نہیں لبنی، اسی اپنے ابو دے گلے لگنا چاہنے ہوں۔ مسلمانوں انہاں لائے ہوا انہاں راجعون۔ تے قاضی نو سٹینڈ لینا چاہی دا سی، مگر قاضی شرح وقت دے حاکم تو ڈر گیا، کہندا نا میں ابن زیاد نہ ٹکر نہیں لے سکدا، میں تانوں ملا نہیں سکدا، ابو دا لاشا دکھا نہیں سکدا۔ عادل قاضی جی ایک عرض کریے ذرا سنیے مسلمانوں، کنے میرے بیلی بیٹھے جے پتر، اوے پترو جا کے باپ نو چومیا جے، جنہاں دے باپ ٹر جاون عید والے دن چاچا کہندا ہے اتھو نان لے آویں، اتھو شاپر لے آویں، اتھو بوتل لے آویں، اتھو سگٹا لے آویں۔ میں چاچیا گھر بھی ویکھیا جے یتیماں دی کی ویلیو ہوندی، عید والے دن بھی پانڈی بننا پیندا ہے۔ چاچے دے پتر عید کر دینے، چاچے کر بھی بھتیجیاں نو عید والے دن کم کرنے پیندے نے۔ لبی عمر منگی اس باپ دی جڑا عید والے دن خود بازار جاندا ہی تینوں سونے کپڑے پوا دیندا ہے، تینوں یاراں نال سیر تے کلا دیندا ہے، تیرے اٹھن تو پہلا سبزی لیا دیندا ہے، تیرے اٹھن تو پہلا گوشت پکوا دیندا ہے، تیرے اٹھن تو پہلا قربانی کروا دیندا ہے۔ بس مسلمانوں کیا درد ہے تیرے سامنے منظر کشی کر جاوانا۔ عادل قاضی جی اج بھی کنے بیٹھے ذرا سوچ کے جواب دے آجے۔ عادل اسنی ابو دے نال پیار کرنا ہی اپنے بابے نو ملنا چاہنے ہیں۔ ذرا سنو منڈی دے باسی ہو بڑا درد والا جملہ پیش کر لگا میں، ذرا نظر ویکھو اکھاں چواں سونی۔ ہن میں ویکھ رہا مسجد چ کوئی اکھ نہیں چمک رہا، ہر بندہ میں ویکھیا درد چ ڈوب گیا وے۔ تیرے میرے مامے دلاسا دیندے نہیں، تیرے میرے چاچے دلاسا دیندے نہیں، تیرے میرے پھپھے دلاسا دیندے نہیں۔ حضور قبلہ کاری نیاز الرحمان صاحب جدو ماپے ٹر جاون پھر مامے دلاسا دیندے نہیں، وٹو صاحب پھر یار دلاسا دیندے نہیں۔ اج مسلم دے بچے آدھے قاضی جی کی دساں گے مدینی، آدھے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، ہم ہیں ٹکڑے حضرت مسلم کی سینے کی۔ منڈی چ میری دوستی ہوئے، ماسٹر دے نال تیری دوستی ہوئے،
تے منڈی فیض آباد دا ماسٹر ہوئے تے بچے نو آ کے فیس لے آؤ کہندا نہیں لے آندی اگلے دن لے کے آویں نہیں لے آندی اگلے دن لے کے آویں نہیں لے آندی ماسٹر تھپڑ چوک لوے گا وہ تین میں کیا سی فیس قسمیں پری کلاس وچ پھر بچہ رو پہ آؤ بچہ نہیں رویا یتیمی رو پئی ماسٹر دا ہاتھ رک جاندا وے یتیم دے ہنجو ڈگ پیندے نہیں آدھے نے ماسٹر نے پوچھیا بچیا رویا کیوں ہوئی آدھا ماسٹر جی میری امی لوکاں کر کم کر دیے میرا بابا دنیا تو نہیں اسی یتیم ہو گئے ہوں ساڑی ماں ساڑا پیٹ پرے یا ساڑی فیس دے وے منڈی کے پاسی ہو شوکت صاحب میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے ویرو ماڑے تو ماڑا بھی ماسٹر ہوئے یتیم دے سر تے ہاتھ رکھ دیندہ ہے آدھا نہ روویں تیرے بستے دا انتظام میں کراں گا تیری پھٹے بستے دا انتظام میں کراں گا تیری جتی دا انتظام میں کراں گا تیری فیس دا انتظام میں کراں گا بچے آنا رومی قسمیں ماسٹر ہوئے غریب پر یتیم تے ترس کھا جاندہ وے مسلمانوں ابن زیاد دنیا دا کتا سی حارس دنیا دا کتا سی جنہیں نبی دی آل دے بچیاں تے بھی ترسنا کھاتا یتیماں تے ترسنا کھاتا بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی میں تاڑے کے بھی ہاتھ جوڑاں گا وہ پرا دے بچے یتیم ہون اپنے انال سکول بھیجیا کر اپنے جمعہ دے نال دے کپڑے پوایا کر مستانو سلگاں کرا دیتیاں ہی پرا دے یتیم رول گئے نے پینا رول گئیاں پتیجیاں رول گئیاں نے حسامے نہ مار دیاں نے ایڈی ساؤن دی تیرے چاچے مگر نہ ہوندے ایڈی ساؤن دی تیرے مامے کیوں نہ ہوندے لوگو تلوار دے پھٹ مل جاندے نہیں گولیاں دے پھٹ مل جاندے نہیں تیران دے پھٹ مل جاندے نہیں پر کاری صاحب زبان دیاں بولیاں بندیاں مرن تے مجبور کر دیں دیاں نہیں جدن ویرا ساس کہیں دیئے ایڈی ساؤن دی تیرے پچھلے کیوں نہ ہوندے آدھے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے اللہ جاندہ کنے بیٹھے جے تیرے پترہ نے تیریاں تیاں نو پوچھنا نہیں تیریاں جمعیاں نے کدی رات 2 بجے اٹھ کے پہن دی گل نہیں سننی او شالا مرن نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے آج جا کے چمیاں جے آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میرے بچی اتنا پیار کر رہے بابا مدنی صاحب آئے سی واقعہ کربلا میں امام عالی مقام دے یتیمان دا ذکر کر دے پیسی مسلم دے یتیمان دا تذکرہ کر رہے سی ہاندے نے قاضی جی ابو دے ہون چم لئیے نہ بچیوں کتے گرفتار نہ کر لوے دونوں شہزادے نہیں ویرو رات دا بھی کھائے دروازہ دار ارا کہن تو کافلہ چلے آوے نبی عرض کردہ پیا میں رات دا بھی کھائے کافلے تو جلو گئے نہیں پیران چے ورم آگے نہیں ننے شہزادے نہیں کدی انہ چلے نہیں گئے درخت دی اور چرات گزاری صبح سورے دیاں کنہ نکلیاں نہیں بی بی کون بی بی کون بی بی کون وے بچے بولو وے صورتان دے شہزادے لگ دے جی وے شکل صورت بڑی پیاری ہے وے ذرا بولو وے تسی کون جے کوئی اسب نسب دسو وٹو صاحب فلا جی تسی کلا وٹما دے نمبردار میں جملہ کماں گا تاڑا کوئی لگدہ پوندہ پوچھے تسی دسو گے میں پروز وٹما دائیں میں شیخو پورے دے زلے دامیں آدھی وے دسو کوئی اگلا پچھلا دسو آدھی ہے کی پوچھے آئے آدھے نے بی بی ساڑا حسب نسب بڑا اچائی کہ دلے دسو کون جے
ہوئے ادے بی بی یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کی سینے کے بی بی نے گل نہ لایا کہندی میں آلے بیت دی من والی ہیں آؤ میں گھر لے جان لایا دلایا امی والا پیور دیتا ادھی رات دا ویلا ہائے ابو جی ابو جی ابو جی بچے بلبلائے ویکھیا بچے رو رہے نہیں ہار سٹے آؤ میرے گھر چ شور کا دائے دیا جلایا ویکھیا مسلم دے شہزادے نہیں بی بی آندی نا دسیا جی بڑا آندا میں مامے مسلم دا بچہ میں حارس نے تھپڑ چکے آوے بی بی دی ہار نکلی بچے دے منہ تے لگ گئے آندی وے ظالمہ نہ ماری وے میں پناہ دیتی ہوں وے میں گناہگاری وے میں نو مار لاؤ پر آل محمد نو نہ مار وے خاندان رسول نو نہ مار وے علی دے شہزادیاں نو نہ مار وے حسین دے پیاریاں نو نہ مار وے فاطمہ دے پیار نہ مار ایتھے نکے نکے بچے بیٹھے نہیں کوئی بچے نو مارے کوئی تے گسا سات بگانے نو آ جاندا ہے کہ نہ مارو بچہ ہے لوکاں ویکھیا بچہ دشمن دا وی ہوئے تے لوکی انہوں کچھ نہیں کہندے میرے نبی نے فرمایا سی جنگ دے وچ بچہ آ جائے او دے تے ہاتھ نہیں اٹھانا ٹھنڈی پیدا بات دے باسیو میدان کربلا چ ظلم کنا آیا وے دونوں بچیاں نو لے آوے حارس نے تھپڑ اٹھایا بی بی بولی آندی ارے سید ہیں اساں ویکھیا نہیں تے دل تڑپ گیا وے قاری صاحب جنہاں دے سامنے تھپڑ لگے ہونگے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں بھائی جانو کیسا منظر ہوئے گا جدو دونوں شہزادے کھڑے ہونگے آدھے اسی امام مسلم دے بچے آؤں حسین دے لگ دے پونے آؤں حارس نے تھپڑ اٹھایا ہے آدھی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورکاں کسوی آندھی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورق زمین پر نہ گرا حضور قبلہ کیسا منظر ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورق زمین پر نہ گرا بس ارے بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پا تمہاں غمگین نظر آتی ہے وہ تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود آج میں روزہ رکھے آیا سی تے جڑے والے اثر دا ویلا سی تے میرے ہونٹ بھی خشک سن گلا بھی خشک سی بھائی شوکت کو آ کے میں روزہ کھولے آوے رستے چ پانی نال کھول کے ایتھے آ کے کھانا کھا داؤ اور میں تصور دی دنیا چ بھائی شوکت نہ گل کر رہا سا یار اسی روزہ رکھے آوے اثر ویلے گلا خشک ہو گیا سی ہونٹ سک گئے سن بات پتہ بھی ہے گھنٹے بعد دو بعد پانی لب جانا میں حضور حسین نو دنیا چی 3 دن دی پیاس ہے پتہ نہیں کنی دیر دی پیاس ہے 8 نو پانی باندے 7 نو پانی باندے 9 نو پانی باندے میں لفظ کمانگا سنیا جے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میں روزہ رکھیا سی میں نو پتا سی گھنٹے 2 بعد میں پانی پی لینا میں مگر آل محمد دا تصور کر 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانوں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہو ہر ایک بچہ ہو جسے دیکھو وہی شیر خدا منوم ہوتا ہے
جدو مسلمانوں انا للہ و انا الیہ راجعون حضرت نواسہ رسول نو ویکھیا دونوں شہزادیاں نو گرفتار کر لیا گیا وے اور امام مسلم دے بچیاں نو جناب اعلیٰ شہید کرن لگا وے تے سنو میرے بچے وڈا پرا ہوندا وے ادب نال نگاہاں جھکا لیا کرو جدو کوئی وڈا ہوے اوتھے قاری صاحب میرے وڈے بیٹھے سی میری ایتھوں نظر گئی تے میں کول بلایا ہے وڈیاں دا حیا کریا کر وڈیاں دا ادب کریا کر میں جملہ دسن لگا وے اج جنے سٹیج تے بیٹھے نے اے سارے مسلمان پراؤ میرے اللہ دی عمر چ برکت اللہ فرمائے بیٹھ جو ایتھے اللہ تیری عمر چ برکت فرمائے ذرا لفظ سننے والا ہے آل بیت دے چوکیدار بیٹھے جے میں شدت گرمی دے وچ قسمیں ہور کوئی مولوی ہوندا انہیں ادھا گھنٹہ بولنا سی تے باہر مسجد چوں باہر نکلنا سی گرمی بڑی ہے پر میں اج قسمیں پیدا کرن والے نو سامنے رکھ کے ایک تصور دی دنیا چ گفتگو کر رہا میں اے تے مسجد پکھا چل رہا وے سا نکلدا پیا وے اس زینب دا کی حال ہوئے گا جنہیں پردہ بھی کیتا ہے خیمے چ گرمی بھی برداشت کیتی ہے ایتے سا نہیں نکلدا پیا حضرت صاحب ہو سکتا زینب دا صبر ہے جنہیں پردے دا بھی خیال رکھے آوے ذرا نقشہ جماؤ کنے بیٹھے جے آندھیے ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورک کذبی پر ویکھو نا سیدان دا پیار کن نہیں میرے پائی شوکت کہنے سے میں ادھے کہنے بعد چلے جانا ہی پر واقعہ کربلا نے بٹھا لیا اینی دیر بیٹھا تیان کر بیٹا گفتگو سن جڑے بولے اینے مجمع چ میں ویکھ رہا ہی سیر نہیں ہلدے پے اور درد نال سن دے پے نہیں اور انتظار چنے مدنی صاحب اگے بعد وداؤن اگے وداؤن اگے وداؤن اور میں بھی اج مسالہ دے دے کے کربلا دا ذکر کردا پیا میں چاہنا ہے تینوں دساں سیدنا کنا ظلم ہویا ہے تاکہ تو اس ظلم تو بچ جاویں سجدانہ پیار پالیں آندا میں ماراں گا مینوں انعام لبے گا ابن زیاد دا سپاہی اگے ودیا وے میرے حسین دے پیرا سپیر دے بچیاں نوں شہید کرن لگا وے بڑا پچھدا کیا کرنے لگا میں کہندا تیرے ننے ویر دا سار اتاراں گا ابن زیاد کو انعام لبے گا بڑا ننے دے اگے آ گیا ہے کہندا میرے ننے ویر نوں پہلے نہ ماری میں تو ویر دا لاشا ویکھیا نہیں جانا جاندے آن نیا میرا گلے لگ جاؤ او پترو وڈے پراوانا پیار کرے آجے وڈے چھوٹے آنو پتر بنا لے آجے واقعہ کربلا ویچ میں تیری صلاح بھی کردہ پیا میں اللہ جاندہ سامنے کرے نہیں آدھے آن نیا میرا ابو والا پیار دماں کہندے نے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا بھاوا ویر ویران دے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا بابا باپ سرا دے تاج محمد بابا ٹھڈی لے انہاں ویراؤ ابو والا پیار بھی دیواں ویر والا بھی پیار دیواں آ میرے گلے لگ جانا گلے لایا ہے فرمایا میرے ویرا ابو والا پیار دیواں لے اے اج بھی منڈی پیدا باچ کوئی پرا نہ بولدا نہ ہوئے تے بھائی شوکت کوے قاری صاحب کہن چل یار پتہ لے آئیے تے قسمیں بندے تر پیندے نہیں ہسپتال پہنچن پرا ہڈیاں دی مٹھ بنے ہوندے نہیں تے میں ویکھیا پرا ہڈیاں دی مٹھ بنے ہوندے تے پرا دی منجی تے ڈگ پیندا ہے او ویرا جے مینوں پتہ ہوندا تو اینا بیمار ہے میں تیرا گھر پتہ لینا جاندا اللہ دی قسمیں گلے نہ لا لیندے نہیں میں تیرا گھر پتہ لینا جاندا اجے پتہ لے کے ہسپتالوں نکلدا وے تے تینا کرتیجیاں کہندیاں تایا میرا بابا اللہ نو پیارا ہو گیا لگدا سی تینوں ڈیکدا پیا سی آدھے لوکو جہان لٹیا جاندا ہے میں لفظ کہاں گا شالا بچھڑن ویر کسے دے نہ
ہون نہ مانیاں بہنا وہ جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سیدہ زینب آندی ویر حسین تیری تینوں مدینے کی دسانگی تیرا باپ کیویں توڑ کے آئی ہیں جڑے والے دونوں شہزادے گلے لگے ہوئے نہیں آندے لے او ویر حوالے رب دے لمبی پئی جدائی ہنی ملنے دی امید اسانو روز قیامت آئی میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹور جانا کنڈا مار کے اینا ویلیاں دا اور پتر موئے نہیں پول دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر او پینا کیویں جیوں دیاں مر گئے جنہ دوی میرا مظلوم حسین میرا صابر حسین میرا سخی لال حسین انا للہ و انا الیہ راجعون آخری لفظاں تے اتفاق کرانگا واقعہ کربلاؤ میں تیرے سامنے پیش کردہ پیامی جدو دوستاؤنو محمد شہید ہو گئے نہیں عاصم و عباس شہید ہو گئے نہیں حضرت ابراہیم اور محمد شہید ہو گئے نہیں ادھر 10 محرم دا دے نہیں ادھر یکم محرم نو سید دا قافلہ مکہ مکرمہ تو کربلا پہنچیا سنیے 28 رجب نو مدینہ پاک تو چلے نہیں 9 ذوالحج نو مکے تو چلے نہیں اور 21 دن دا صبر کر کے جدو یکم محرم دا دے نہیں میرا امام کربلا پہنچے آوے ادھر امام مسلم شہید ہو گئے نہیں دونوں شہزادے شہید ہو گئے نہیں پوچھیا کیڑی جاویں آقا میدان کربلا فرمایا ڈیرے لا دو اے ہو میری آخری آرام گاہ میرے نانا نے فرمایا سی میرا حسین شہید ہوئے گا آ کربلا دی مٹی جبریل دکھا کے گیا ہے یکم محرم نو گراؤ جدو سید نے خیمے لائے نہیں ایک تو بعد دوسرا ہے نبی حضرت غازی عباس علمدار نو علم دے کے کھڑا کیتا ہے خیمے آگے کسی دی جرت نہ ہوئے اندر علی دی تھی بیٹھی ہے مدینے والے دی دوتری بیٹھی ہے جدو سید دا قافلہ میدان کربلا اندر ہے ساتنو ابن زیاد نے پیجیا شمر نو کہ حسین نو کہو ابھی بیعت کرے نہیں تے لڑن واسطے تیار ہو جائے میرے امام نے کہا ہے ایسے لوگاں دی بات نہیں مننا گا جنہ میرا نبی دنیا چ مسلم شہید کیتا وے میرے مسلم دے شہزادے شہید کیتے نہیں 3 شرطاں پیش کیتیاں نہیں امام نے باہر نکل کے کہا ہے کوفیو جان دے جے میں کون آؤں اپنے نانے دیاں لوریاں لین والا حسین آؤں میرے حسین نے خطبہ دیتا وے کوفیو جان دے جے میں کون آؤں اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسین آؤں اپنے نانے دی زبان چوسن والا حسین آؤں 7 محرم نو پانی باندے 8 نو پانی باندے 9 نو پانی باندے آج دا دینی سی سید خیمیاں چ پانی موگ گیا وے آج دا دینی سی سیدہ دے خیمیاں وے چ حود عالم سی ننے شہزادے تڑپ دے پے سی سیدزادیاں تڑپ دیاں پیاں نے اور 9 محرم دا دینی اور اگے صبح 10 محرم ہون والا وے ذرا لفظ سنیا جے دھیان نال تقریر دا جی نچوڑے 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر وی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا اور میں تھے جملہ کہاں گا میرے پر آتے پابندی ہے چرند پرند پانی پی سکدے نہیں یزیدی تے پانی پی سکدے نہیں علی دے بچڑے پانی نہیں پی سکدے حوض کوثر دے وارث ترے آئے نہیں ایتھے نقشہ دسن لگائے میں حدیث پڑھی ہے ایک کنجری نے کتے دے بچے نو ویکھیا گلر پیاسا بلکدا پیاوے انہیں ویکھیا گلر پیاسا بلکدا پیائے انہیں سر تو کپڑا اٹھایا اور جتی دی ناب جی بوکا بنیا کپڑے دی لاج بنائی جتی دا بوکا بنایا خوہ وچوں پانی کٹ کے گلر دے مونو لایا وے آسمان تو آواز آئی نی کنجریے گناہگار ہو کے بے زبان تیرہم کھا دائی میں رحمان ہو کے تیرے تیرہم کیوں نہ کھاواں میں تینو معاف کر دیتا وے آج ذرا ایمان نہ دس اوے انہاں یزیدیاں نو انہاں ابن زیادیاں نو انہاں شمرانو کی کماؤ لوکو کدیاں کنجری کتے دے بچے نو پانی پیا کے جنت لے گی
उन्हां ज़ालमां दा की नां रखां जिन्हां आले रसूल प्यासी शहीद कर दिती। किस हुसैन ते पानी बांधे मेरे नबी अपनी धी दे बूहे अग्गे लंघे ने। अज भी बुजुर्गो धियां दे बूहे ते जाइए, धी दी फ्रिज ना होवे, फ्रिज लैके देर नूं दिल करदा है। धी दा चुल्हा ना होवे, बंदा आंदा मैं लिया देना है। धी दा पटरा जी पंप ना होवे, बंदा आंदा मैं मोटर लवा देना है। फितरी अमल हुंदा है, धियां ना प्यार हुंदा मापिया नूं। ते मेरे यार बट्टू साहब, धियां जदों आउंदियां ने मापिया तो कुछ लैके जादियां ने, ते जदों नवे फल आउंदे ने मापे नवे फल लैके धियां खुल चले जांदे ने। धियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा खेड़ा जोर बाबला जदों चढ़न धियां नूं जवानियां, मापे देंदे तोर बाबला नीवीं पाके उत्थे तुर जांदियां जिथे देंदे तोर बाबला। इमाम ज़ैनुल आबिदीन शेरां दी सामने खड़े ने, नबी पानी बांधे अर्ज करदा मेरे नबी दा दरवाजा है। सैयदा फातिमा खोले आवे, मेरी धी मेरे शहजादे रो रहे ने, अबू जी हसन हुसैन नूं प्यास लगी है, घर च पानी मौजूद नहीं गाओ। मेरे नबी ने फरमाया मेरे को लैके आओ। आखिर मेरा नबी हाथ चुके ते बारिश पै जानी सी। मेरा नबी दुआ मंगे, 8 दिन मीह पैंदा है। अगर मेरा नबी पानी खारे खूह नूं हथ लावे रब मिठा कर देंदा है। मेरा नबी पसीना छिड़के खुशबू आंदी है। मेरा नबी पानी च हाथ लावे दुध बन जाता है। मेरा नबी पत्थर नूं इशारा करे, पत्थर कलमा पढ़दा वे। मेरा नबी दरख्त वाल इशारा करे, दरख्त चुक के सलाम कर दावे। मेरा नबी जिथों लंघे नबी दरख्त चुक के सलाम करते ने। आसमान दियां बदलियां साया कर दियां ने। उस नबी दा करदार दसदा है, शान दसदा पिया में। पर अज भी जाओ धी दे बचड़े प्यासे नहीं। मेरे नबी ने वेख्या मशकीज़ा खाली है, फरमाया गोद विच हुसैन ठाया वे, इंज करके सीने दे लागे हुसैन कीता है। मेरे नबी ने ज़बान नबूवत निकाली है, फरमाया लै मेरे शहजादे आओ जरा ज़बान खोल, मुँह खोल, अपने नाने दी ज़ुबान चूस के प्यास खत्म कर ला। तेरे नाने का तेरे कोल प्यासा रहना बर्दाश्त नहीं हुंदा हो, तेरे नाने कोलों तेरा प्यासा रहना बर्दाश्त नहीं हुंदा हो। मरनिया च जिस नबी ने अपने हुसैन नूं ज़ुबान चसाई है, अज हुसैन प्यासा वे, अज अली अकबर प्यासा वे, अली अकबर प्यासा वे, सैयदा सकीना प्यासी है, औनो मुहम्मद प्यासे नहीं, सुगरा अब्बास प्यासे नहीं, हजरत इमाम ज़ैनुल आबिदीन प्यासे नहीं। सारा खानदान मैदान करबला विच प्यासा है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जदों इमाम ने वेख्या है नबी खैमिया च पानी नहीं, 6 महीने का बच्चा तड़पदा पिया वे, नबी धी सकीना बोली है, हल कर दी पई है, बेटा तवज्जो मेरे वाल, धी सकीना बोली है, बड़े दर्द नाल बोली है। अर्ज बेटा 1 मिनट बैठ जाओ, नीचे बैठ जाओ जरा ध्यान से, ये नहीं तकसीम करना, बैठ जा 2 मिनट। मैंने बोला बैठ जा। धी सकीना करीब है, पुत्र सुन दे ध्यान नाल, तू केड़े पासे लग पिया, जरा लफज सुनने वाला वे। फरमाया मेरी धी लफज सुनने वाला सी। वाकया करबला दा एहतताम हो गया वे। 9 मुहर्रम दी रात है। आंदी है फुफो जी मैं ताड़ी भतीजी लगदी है ते मेरे वीर दी प्यास वेखो। भैन ने वेख्या खैमे च एक गड़ा खोदिए, फुफी भतीजी ने एक गड़ा खोदिया वे। नीयत थल्ले नमी वाली रेत निकले ते कपड़े च रेत पा के अली असगर दे होंटां ते नचोड़ांगे, कोई पानी दा कतरा बचड़े दे होंठ ते निकल आवे। मगर करबला दी रेत खुश्क हो चुकी है, हर तरफ हूद आलम आंदी है। मेरे चचा अब्बास साकिए आले बैद मेरे वीर ली पानी लैके आना। अज दे चाचे भतीजियां दे रिश्ते छड़ के रिश्ते बाहरों लभदे ने, अज दे मामे पनीवियां दे रिश्ते छड़ के रिश्ते बाहरों लभदे ने। हजरत अब्बास अलमदार दुनिया च चाचा दिखा ते सही, जिन्हें क्या भतीजे ली पानी लैन चला में, जान दे आवांगा पर खाली वापस नहीं आवांगा, जा पानी लैके आवांगा जा खाली वापस नहीं आवांगा। नहरे पर हाथ पार आए, जदों सैयद ने पानी भरिया वे
مشکیزہ بھر کے نکلے نہیں ایک ظالم دا تیر آیا وے مشکیزہ پھٹ کے زمین تے گر گیا ہے ایزانوں حملہ ہو گیا وے ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے حضرت عباس دا بازو قلم ہو گیا وے پھر دوسرا بازو قلم ہو گیا وے ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے تیری مسجد چاج واقعہ کربلا میں درد نہ سنان آیا میں اور گرمی بھی بڑی شدت دی ہے اور تمہیں بڑا خوش کیتا گرمی چ بیٹھ کے میں سلوٹ مارنا میں سر نہیں ہلایا جے ایڈی توجہ نہ سنیا جے جویں اپنے بچیاں دا درد ہوندا وے جویں اپنے دا درد ہوندا وے سید دے بچیاں دی نوکری کیتی جے زہرا دے بچیاں دی نوکری کیتی جے سنیا جے لفظ بڑا درد والا ہے محبان آل بیت سجدہ زین پیاسی کربلا ویچے ذرا اپنی تیاں دے کار نظر لے جاؤ تی پڑف دی ہوئے بندے تڑپ جا دینے عباس دی لاش چڑے والے خیمے اگے آئی ہے حضرت حسین دینے بھائی جان خیمے آندھی علمداری کون کرے گا حسین دا ساتھ چھوڑ گئے انہاں للہ و انہاں الیہ راجعون ادھر دوستا جڑے والے 10 محرم دی صبح والی ہے دی سامنے کھڑی ہے آندھی ابو جی میرے ویر لی پانی لے کے آؤ نا جدو پانی لے کے آئے نہیں ہاں دینے کوفیو میرے نا تے دشمنی جے آ میرے 6 مہینے دے بچڑے دا قصور دسو ظالمانو چاہیدہ سی حسین دے پتر نو پانی پیا دین دے مگر معصوم دی حلق خشکے حرمل نے تیر مارے آئے آندے جاؤ ظالمان حرملا بئی مانا تیر مارے آؤ بچڑے صغیر تائیں نان لا بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی آندھیے ابو جان تھوڑا جا پانی لے کے آؤ نا 10 محرم دا دینے اثر دا ویلا جمعہ دا دینے میری امام نے جمعہ نہیں پڑھے آؤ کیونکہ مسافر تے جمعہ فرض نہیں گاؤ میرے امام نے زور پڑھی ہے اثر پڑھی ہے تیمم کیتا ہے آج ساریاں گلیاں پریاں پیاں نے لنگر بھی کھا لیندے نے دیگاں بھی ونڈ لیندے نے نماز دے نیڑے کوئی نہیں جاندا میں صدقے جاواں حسین تو ویرو پانی نہیں ملے آؤ تیمم کر کے نماز پڑھی ہے پانی نہیں ملے آؤ تیمم کر کے قرآن پڑھے آئے پانی نہیں ملے آؤ تیمم کر کے تلوار کتے لڑک دی پئی ہے تھلے تپ دی رہے تے کلین کوئی نہیں سپیکر کوئی نہیں پکھا کوئی نہیں مسجد کوئی نہیں دیوار کوئی نہیں تمبو کوئی نہیں سہولت کوئی نہیں پانی کوئی نہیں ہر شرف جناب مصیبتاں نے سید نے تیمم کر کے نماز ادا کر کے دنیا نو دسے آوے حسین دا سر ہر مشکل وقت جھک سکدا وے رحمان اگے جھک سکدا وے اونچی بولو کدے اگے جھک سکدا وے رحمان اگے جھک سکدا ہے ایدا مطلب ہے سید نے کربلا وچ سجدہ کر کے دسیا وے حسین قرآن والا ہے حسین نماز والا ہے اس واسطے میرے دوستو حضرت نواسہ رسول عصر ویلے شہید ہو گئے بی بی پاک نے ویکھیا خیمے عمل شمر ودیا ہے کہندی بدبختہ اگے نائی اندر علی دی تی بیٹھی ہو کتے آسمان نہ پھٹ جے زمین نہ پھٹ جے با پردہ خاتونہ شیر خدا دی تیاں میرے اندر سامنے نہ آویں جدو تلوار پکڑی ابن زیاد دے چپائی شمر اگے ودیا زین العابدین نو شہید کرن لگا بی بی کہندی وے نہ ماری میرے ویر دی آخری نشانی میرے ویر دا آخری پتر امام زین العابدین بیمار نو نہ مار میرے مصطفیٰ دا اے آخری چشم و چراغی کربلا وچ نہ ماری بی بی پاک نو قیدر بنایا اور میں جملہ کہاں گا کدی بیمارہ نو بھی کسے بیڑیاں پہنائی ہیں امام زین العابدین حضرت میں فیس بک دیتے ویڈیو دیکھ رہا سا کسے قیدی نو نبی ہسپتال دے بیڈ تے ہتھ کڑی لائی سی سارے پاکستان نے تھو تھو کیتا اوے بیمار نو بھی ہتھ کڑی لا کے تے بیڈ تے پایا جے قسمے اس دن ساری رات نہ ستا مسجد چ کہہ رہے ہیں وہ چلیو تیرے قیدی نو کو ہسپتال چ خالی ہتھ کڑی لا کے ڈرپ لواوے تے پولیس نو برا کہنا ہے جنہ بیمار کربلا نو بیڑیاں لا کے تے بیمار دے سامنے باپ دا سار نیزے ٹنگیا ہے مینوں دس وہ عالم کی ہوئے اور ایک جملہ اور درد والا ہے
سر حسین جڑے والے تن تو جدا ہویا شمر پلید نے سر نیزے ٹنگیا اگے سر جا رہا پیچھے بی بی پاک دی سواری رکی آندھی ہے میں نہیں ترنا میں علی دی تیاں میری گل مننے گا تو میں چلاں گی کہن لگا بی بی پاک کیا بات مناؤ گی کہن لگی ہے ظالماں مینوں کہنی ہے تر کے وکھا دنیا چ پین وکھا جدے سامنے ویر دا سار ہوئے اگے حسین دا مکھڑا ویکھ کے میرے کو تریا جاندا ہے آخری بات ہے میرے پلے بنن والی تیرے بنن والی سیدی تی ہے آدھی ہے میرے ویر حسین دی لاش تے نیڑیوں لنگی وے شمرا میری سواری حسین دے کول چل جڑے والے سر حسین لے دے چڑھ گیا وے بی بی پاک قریب آئی آندھی وے ویرا کتے حسین دی ماں فاطمہ نو قیامت نو کہنا دے وی کہ میری پین لاگوں لنگ گئی لوکاں دیاں پیڑاں کفن لے کے آندیاں نے آندھی ہے سر میرے کوئی دوش نہ دے وی ویرا میں مجبوری منڈی پیدا بات دی پین آوے آدھی ویرو کفن میں لے کے آنا میں تو آخری جوڑا میں لے کے آنا ہے تو 5 گز نہ دے میں پینا 18 گز لے کے آندیاں نے جویں حسین دی پین زینب کربلا چکیا سی سر میرے کوئی دوش نہ دے ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری وفادار بتیجیا بولت سی چم لواں زلف زنجیر تیرے مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے بس کھیتی علی کی کٹ گئی میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا تے لیندا چڑھدا رہندا پکا رنگ محمد والا او جڑا چڑھیا پیر نہ لیندا اچھی کہو سبحان اللہ جنہ تے کملی والے دا رنگ چڑھیا بلال کولیا تے لیٹیا نہیں لتھا خبیب سولی چڑھیا نہیں لتھا حسین تپدی رہے تے لیٹیا سید نماز نہیں چھڈی حسین دی پین زینب فاطمہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے اونا محمد تڑپ دا ویکھے آؤ خیمے اجڑ دے ویکھے امی فاطمہ دا گلشن کٹ دا ویکھے آؤ بابے علی دا باغ اجڑ دا ویکھے آؤ سر حسین نے دے چڑھ دا ویکھے آؤ جوان ویران دی لاش کوڑیاں دیاں سما تھلے رول دی ویکھی زہرہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبا کٹ دا ویکھے آؤ سید دی تی نے پردہ نہیں چھڑے آؤ